مسلمانوں لوگ آدن اسا کو تمڑی لبھدائی کوئی نہیں جو کوئی میلاد منایا ہوئے یا میلاد دے بارے کچھ فرمایا ہوئے اکوے ظالماں گلیں زندگیاں ختم تھی ویسن کیوں جو بیمانگی دی اینک جو پئی کھڑو بیمانگی دی اینک لہامن تو ہاڈے ذمے محبت نال مشکات چامن تو ہاڈے ذمے والدی کھامن سے دے ذمے مسلمانوں مشکات شریف ہر مدرسے دے وچ پڑھائی ویندیے ان دے اندارے ایک موقع میں مدنی دے صحابہ حضور دا انتظار بیٹھے کریں دن آکھن یار ایمیں لکھ میں نہ بیٹھے رہوں نبی دا ذکر نہ چول بہوں مسلمانوں ہے قد یار نبی تا سارے شان والن لیکن حضرت آدم صفی اللہ ہے بیاد او بھی اکھی تے لیکن نوح نجی اللہ ہے آکے او بھی شان والا لیکن ابراہیم خلیل اللہ ہے آکے او بھی مقدرے والا لیکن موسیٰ کلیم اللہ ہے آکے او عظمت والا لیکن عیسیٰ روح اللہ ہے جڑائی نے نبی دی تعریف سنائیے ذات محمد دی ٹر دی تے اتوا گئی فرمائنے میرے غلاموں کیا دے بیٹھے ہاوے آنکھیں کریمہ اساں پچھلے نبییں دا ذکر کریں دے بیٹھوں صحیح ذکر نبییں دا کر اپنے دل کو ٹھریں دے بیٹھوں معلوم تھی دے جائیں ویلے نبییں دا ذکر ہوئے ایمان نہ لیندہ دل ٹھر دے تے او تا باقی نبییں تے جتا اپنے نبی دا ذکر ہوئے جانی سبحان اللہ کہنا کرے سو یا رسول اللہ سن نبییں دا ذکر کرتے ٹھر دے بیٹھو فرمانے دسو تا صحیح کیا دے بیٹھے آوے انہیں آنکھیں میں دا کریمہ شاہ دے بیٹے آسے جو آدم صفی اللہ ہے این آنکھیں نوح نجی اللہ ہے این آنکھیں او شانے والا لیکن ابراہیم خلیل اللہ ہے فرمائنے اللہ خبردار وآنا حبیب اللہ مانے دا میں کوئی صفی اللہ ہے کوئی نجی اللہ ہے کئی کلیم اللہ ہے کئی روح اللہ ہے پر تو آدھا نبی حبیب اللہ حضور فرمین دن رب میں کو حبیب بنائے جد قیامت دا دی آنے سے شفاعت کبرا دا جھنڈا میں محمد دے ہاتھ وچ دے سے آدم سیکن اللہ مک دی دنیا تائیں ساری کو میرے جھنڈے دی چھانت لے کھڑے سے لیکن محمد کریم فخر نہیں کریں دا مالک الملک دا محبوبہ اتھا تھوڑا جہاں کہیں امیر نال سلام دعا تھی ونیو تا فخر کریں دے تے کو اتنی عظمت اللہ سے نیتی ہے صحیح تے فخر کیوں کہنی فرمائنے فخر تا اوہو کرے جہاں شان چیہا وڈی گال ہوئے میں محمد کو تا اللہ ہی کنو وڈیاں شانہ بخشے مسلمانوں اساں جو سرکار دا میلاد بیان کریں دوں کیا سنے دوں حضور دا شان سنے دوں یا کہنا او میلاد ہی ہوں دا نا تے حضور سے اپنا شان سنایا اپنا میلاد میں دا محمد آپ منایا تے مسلم شریف سیہا ستہ جا حدیثاں 6 کتاباں جائندے بچوں جائیں کنو پوچھیں جیرے مسلک دیا دے سہی حق کے تے انہاں کتابیں وچوں ایک صحیح مسلم شریف ہے جائندے وچ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمین دن جو صدقے ونیا لجپال نبی تو جدہ وی سوار دا دہارا اللہ آنے دہا لجپال محمد روزہ رکھے سوار دے سوار سرکار روزہ رکھے فرمائندی میں ہاتھ بات عرض کی تم کریمہ دہارے تا سارے اللہ دل لیکن ہر سوار روزہ کیوں رکھیں دو کھامن پیمن کیوں چھوڑیں دو فرمائنے لوگو اے جیڑا وار سوارے اندے وچ جایا سید الابرارے تے پہلی وہی ہی سوار دے دی پٹھی خود پروردگار
فرمائے نے سوار دے دیاڑے کیوں روزہ رکھیں دا؟ ہاں کریمہ کیوں رکھیں دو؟ فرمائے نے ہی دیاڑے میں دی آمد بھی تھئی ہے قرآن دی پہلی وحی اللہ سے سوار دے دی بھیجوئی ہے یارو کیوں روزہ رکھیں دے؟ فرمائے نے میلاد جو تھے میرا ہی دیاڑے میں روزہ رکھتا ہوں دا شکر ادا کرے گا میلاد منے دا علماء فرمیندن و یار اسا سال دے بعد نکڑا دیگڑا جو پکاؤں چاہ میلاد منوں چاہ وہ کھادھی وے نہیں تے ڈھج تک مروڑی پہ ودن تے سونا محمد تا ہر ہفتے اپنا میلاد منے دا ول اتھا کیا کھیسے ول اے نکی کتاب نہیں مسلم شریف دا حوالہ ہے سرکار اپنا میلاد آپ منائے ہاں صحیح سرکار دا میلاد منائے